حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد معزز سامعین، محرم الحرام دے اندر ہن تک جننے جمعے گزرے اساں داستان کربلا اور تذکرہ آل رسول، تذکرہ سیدنا امام علی مقام امام حسین اور آپ دے جمیع رفقا کیتا، اور بات کر دیا پچھلے جمعے اسی اس مقام تک پہنچے کہ یزیدیاں لائنہ نے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نو شہید کیتا، آپ دے بیٹیاں نو شہید کیتا، آپ دے ساتھیاں نو شہید کیتا۔ یاد رکھو یزید تخت بچا کے بھی مر گیا اور حسین علی مقام جان قربان کر کے بھی زندہ۔ نہ یزید کا وہ ستم رہا، نہ زیاد کی وہ رہی جفا، جو رہا تو نام حسین کا، جسے زندہ رکھتی ہے کربلا، جسے زندہ رکھتی ہے کربلا۔ اور قتل حسین اصل میں مر گئے یزید ہیں، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ دوستو، اس تو اگلے معاملات، آج دا میرا موضوع کربلا سے واپسی۔ یاد رکھو داستان کربلا دے دو باب نے، حدیث عشق دو باب است، یک حسین رقم کردہ و یک زینب۔ اس عشق دے باب دے، اس عشق دے مضمون دے دو باب نے، ایک نو حسین ابن علی نے رقم کیتا اور ایک نو سیدہ زینب نے رقم کیتا۔ اور مدینے تو لے کے میدان کربلا 10 محرم دی ظہر تک ایک باب نو مکمل حسین ابن علی نے کیتا، اور اس زور تو بعد تو لے کے مدینہ واپسی تک سیدہ زینب نے مکمل کیتا۔ دوستو، جس وقت یزیدیاں نے اس سارا کچھ کیتا، امام علی مقام شہید ہوئے، آپ دے ساتھی شہید ہوئے، اس واقعے تو کوئی بندہ اے نہ سمجھے کہ او مجبور سن، کچھ کر نہیں سن سکدے، او سارا کچھ ہی کر سکدے سن۔ ذرا چاتی مارو، خاندان کدا ہے؟ کائنات دے والی دا خاندان، خاندان نبوت۔ امام حسین آپ دی آل وچوں، اولاد وچوں ایڈے ایڈے بزرگ ہوئے نے کہ جنہ نگاہ کیتی ہے تے مردہ نو زندہ کر چھڑے ہے، تے امام حسین کیوں نہیں سن خود کچھ کر سکدے؟ پھر سوال پیدا ہوندہ ہے، پھر کیتا کیوں نہیں؟ اصل بات ہے وے امام حسین آپ رب دی رضا تے راضی سن، آپ اللہ دی رضا تے راضی سن۔ میرا رب جویں راضی حسین ان جی راضی۔ مقام رضا تے امام علی مقام فائز سن، ورنہ علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ ایک واقعہ لکھ دینے کہ 9 محرم دی رات ہوئے، امام حسین بیٹھے نے تے کولوں ایک آواز آئی، یا حسین لبیک،
اے حسین میں حاضر ہاں. آواز تے آئی مگر آواز دین والا نظر نہیں آ رہا. آپ نے ادھر ادھر ویکھیا مگر آواز دین والا نظر نہیں آیا. اس آواز دین والے نے پھر عرض کی تھی یا حسین ابن علی میں انسان نہیں میں جن ہاں تے جنہ دا سردار ہاں تے میرا نام ظافر ہے. علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ لکھ دے نے کہ اس جن نے عرض کی تھی آقا حسین اسی تواڈی مدد دے واسطے آئے ہاں. میں ہی نہیں کلا آیا, اسی ایک پوری جماعت ساڑی آئی ہے اور اسی تواڈی مدد دے واسطے آئے ہیں. کیونکہ اسی ویکھن دے ہیں 3 دن ہو گئے نے اہل خیام انہوں پانی نہیں مل رہا تے اسی کیا اسی اپنے نبی دے نواسیاں دی مدد کریے, نبی دے خاندان دی مدد کریے. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے تو کی کر سکنا ہے؟ کہنے لگا حضور او سلیمان علیہ السلام دا امتی جن جڑا ہے انہیں کیا سی نا کہ میں تخت محفل ختم ہون تو پہلا لے آواں گا. او سلیمان علیہ السلام دا امتی جن سی تے اسی تے امام الانبیاء دے امتی جن تے جے اونا چے اینی طاقت سی تے تواڈے نانے دے صدقے ساڈے چ بھی بڑی طاقت ہے. آپ فرماندے نے کر کی سکنا ہے؟ عرض کردہ حضور جے حکم دیو تے نہر فرات دا کنارہ خیمیاں والی موڑ دیاں. فرات دا کنارہ جیڑا وے او خیمیاں والی موڑ دیاں. ہن ذرا جملے سنیا جے امام علی مقام فرماندے نے اوے اپنیاں طاقتاں وخان والے آ جے تو امتی ہو کے تے جن ہو کے اینی طاقت رکھنا ہے تے حسین ابن علی دے بارے تیرا کی خیال ہے؟ کیا تو حسین ابن علی نو مجبور سمجھنا ہے, لاچار سمجھنا ہے, بے بس سمجھنا ہے؟ جے تم اینی طاقت رکھنا ہے تے حسین دی طاقت دا تینوں کی انداز ہے؟ عرض کردہ ہے سونیا پھر پانی کیوں نہیں ادھر نو لے آندے؟ آپ فرماندے نے نا اسی تے رب دی رضا تے راضی ہیں, اسی تے اپنے رب دی رضا تے راضی ہیں. اللہ دی قسمیں وہ مقام رضا تے فائز سن ورنہ مجبور نہیں سن. لیکن ظلم کرن والیاں ظلم دی اخیر کر چھڑی تے صبر کرن والیاں صبر دی اخیر کر چھڑی. تے یاد رکھو اللہ فرماندہ ہے ان اللہ مع الصابرین, میں صبر کرن والیاں دے نال ہاں, میں صبر کرن والیاں دے نال ہاں, میں صبر کرن والیاں دے نال ہاں. تے رب پھر کنہ دے نال ہویا؟ امام علی مقام دے نال, خاندان نبوت دے نال. دوستو صاحبو جس ویلے امام علی مقام شہید ہو گئے اس تو بعد کتاباں چ لکھیا ہے کہ آسمانہ تو خون برسیا, آسمانہ تو خون برسیا. میرے سامنے احادیث نے اگر میں بے تفصیل انہوں پڑھ کے سناواں تے وقت درکار ہے, لیکن دسنا ہے چاہنا اس وقت جیڑا پتھر اٹھایا جاندہ سی او دے تھلیوں خون نکلدا سی اور سورج نو گرہن لگ گیا اور ایسے طرح دن وچ اینا اندھیرا ہو گیا کہ کئیاں نو تارے نظر آن لگ پئے. صاحبو حضرت امام علی مقام آپ دی شہادت تے زمین و آسمان روئے, آسمان والے روئے اور اس صدمے نو ہر ایک نے محسوس کیتا. حضرت امام علی مقام آپ دی جدو شہادت ہوئی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے دوپہر دا وقت ہوئے تے میں ستا تے سرکار خواب چاہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے تے کہندے میں ویکھیا سرکار دے بال مبارک جڑے نے بکھرے ہوئے نے اور بالا مبارکاں تے گرد پئی ہوئی ہے تے سرکار پریشان نے. کہندے میں عرض کیتی محبوبہ تو آڈا یہ حال کیوں ہوئے ہے؟ سرکار فرماندے نے کہ ظالمہ نے میرے حسین نو قتل کر دیتا ہے.
میرے حسین نو شہید کر دیتا ہے، میں مقتل حسین تو آ رہا ہوں۔ تے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میرے ہاتھ وچ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مبارک ہاتھاں چ خون دی شیشی سی جڑی سرکار نے پکڑی ہوئی ہے۔ آپ فرماندے نے میں پوچھیا حضور اے کی ہے؟ تے آپ فرماندے نے میں کربلا دے شہیداں دا خون جمع کیتا ہے۔ حضرت ام سلمہ اے او نے سرکار دی زوجہ محترمہ، انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا او مٹی کربلا دی جڑی دتی، فرمایا اینو سانب لو، رکھ لو، جدوں اے مٹی خون بن گئی تے سمجھ لینا میرا حسین شہید ہو گیا۔ حضرت ام سلمہ آپ فرماندیاں نے کہ میں اس مٹی نو ویکھیا، 10 محرم دا دن سی تے میں ویکھیا او مٹی شیشی دے اندر مٹی نہیں رہی، خون بنیا ہے۔ دوستو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے انہاں چیزاں دی خبر پہلے دے چھڑی سی کہ ظالم لوگ میرے خاندان دے نال اس طرح دا سلوک کرنگے، لیکن دوستو یزید سب کچھ کر کے مٹ گیا، حسین اپنی جان قربان کر کے زندہ، حسین دے ساتھی زندہ، اور اللہ دی قسم امام علی مقام نو منن والے بھی زندہ۔ ہم زندہ قوم ہیں، پائندہ قوم ہیں، کیونکہ اسی حسین ابن علی نو منن والے ہیں۔ دوستو جس ویلے سارے شہید ہو گئے، اس تو بعد کی ہویا؟ شمر لئین کہنے لگا خیمے انو اگاں لا دیو، اہل بیت دے خیمے انو اگاں لا دیتیاں گئیاں، اور سادات عورتاں بچے خیمیاں چو باہر آ رہے نے، خیمیاں تو باہر آ رہے نے۔ حضرت امام زین العابدین چونکہ بیمار سن، آپ نو تھوڑی دیر لگ گئی باہر آن وچ، تے شمر لئین جڑا ہے انہیں تلوار کڈی تے آپ دا سر قلم کر لگا، تے عمر بن سعد کول آ گیا، کہندہ چھڑ دے، ایک تے یتیم ہو گیا، دوجا مسافر ہے، اور تیسرا بیمار بھی ہے۔ شمر لئین نے حضرت امام زین العابدین نو چھڑ دیتا۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی خیمے چوں باہر تشریف لے آئے۔ جس ویلے باہر آ گئے دوستو، انہاں یزیدیاں نے اہل بیت دا جڑا مال و اسباب سی بطور غنیمت، جنہوں سمجھے مال غنیمت سمجھ کے تے انہاں نے لٹیا، اہل بیت دا مال جڑا سی خیمے جلا دیتے، مال لٹ لیا۔ اعلیٰ حضرت آپ دے چھوٹے بھائی حضرت حسن رضا رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کس شکی کی ہے حکومت، ہائے کیا اندھیر ہے، دن دیاڑے لٹ رہا ہے کاروانے اہل بیت کے ظالموں، او تو انو ذرا خیال نہیں آن دیا کنہ دے خیمے انو جلان دے ہو، او کنہ دے خیمے انو، اے خیمے جلان والی گل جھوٹ نہیں، خیمے جلائے، جے نہ جلائے ہوں دے تے سلطان باہو ذکر کیوں کر دے؟ عارفان دے سلطان نو کی لوڑ پئی سی جھوٹ بولن دی، کی لوڑ پئی سی غلط بیانی کرن دی؟ آپ نے دا تذکرہ فرمایا ظالمہ نے خیمے جلائے۔ جے تواڈا ذوق اجازت دوے تے سنا دواں، انہاں پاکاں دی بارگاہ خراج عقیدت پیش کرو تے کہو سبحان اللہ۔ اے گل دسن لگا اور اس گل نو پختہ کرن واسطے آپ دا ایک کلام پڑھ لگا تاکہ پتہ لگے کہ یزیدیاں ظالمہ نے کٹ نہیں کیتی، پہلا شہید کیتا، خیمے جلائے، مال غنیمت دے طور تے لٹ لیا۔ تے پیرے باؤ فرماندے نے جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے ہو 18,000 جو تے اگے حسین دے
مردے ہو جے کر من دے من دے من دے من دے جے کر من دے اوے بیت رسولی پھر خیمے تمبو کیوں سڑ دے ہو جے کر ملاحظہ سرور دا کر دے پھر پانی کیوں بند کر دے ہو سچا عشق سچا عشق تیناں دا میرا کامل باہو سچا عشق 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 سچا عشق تیناں دا میرا کامل باہو جڑے سارے قربانی تر دے ہو ظالمہ نے خیمیاں نو اگاں لائیاں مالے غنیمت لٹیا دوستو جس ویلے اس سارا معاملہ کردیاں کراندیاں مغرب دا ٹائم ہو گیا جدو مغرب دا ٹائم ہویا نا توجہ فرمایا جے سیدہ زینب حضرت امام زین العابدین نو فرماندیاں نے زین العابدین اذان پڑھ امام زین العابدین نے اذان پڑھی فرمایا بیٹا اذان تو پڑھی ہے جماعت بھی تو کرا وہ سبق ملدا ہے انہاں ہستیاں نے انج دے حالات وچ بھی رب دی بارگاہ چ حاضری دتی ہے غیر حاضر نہیں ہوئے جس ویلے اذان پڑھی گئی جماعت ہو گئی تھوڑا تھوڑا ہنیرا چھا گیا تے سیدہ زینب فرماندیاں نے میں وینی کیاں ایک عورت با پردہ خاتون جڑی ہاتھ دے اندر کچھ لے کے ساڑے والے آن دئیے جدو قریب آئی وینی کیاں انہیں ہاتھ ویچ پانی دا پیالہ پکڑے آئے قریب آکے عرض کر دیا نے سیدہ زینب میں پانی لے کے آئی ہوں 3 دن ہو گئے نے انہاں بچیاں نے پانی نہیں پیتا انہاں بچیاں واسطے پانی لے کے آئی ہوں سیدہ زینب فرماندیاں نے نیون والیے تو کون ہے او عرض کر دیا نے سیدہ میں جناب حر دی بیوی میں
جناب اور دی بیویاں میں نہ بچیاں دے واسطے پانی لے کے آئی ہوں سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے حضرت سکینہ نو قریب بلا کے فرمایا بیٹی سکینہ اے پانی دا پیالہ پکڑ لے چھوٹے بچیاں واسطے آیا پی لو سیدہ سکینہ نے پانی دا پیالہ پکڑیا ذرا سینے تے ہاتھ رکھ کے گل سنیا جے نوجوانوں او جڑی ننی جی سکینہ ہے پانی دا پیالہ پکڑ کے میدان کربلا والی ٹر پئی ہے جدوں میدان والے رخ کیتا تے سیدہ زینب فرما دیا نے بیٹی سکینہ کی در جان دئیے عرض کر دیا نے پوپھی جی تسی آپ ہی آکھے آئے اے پانی چھوٹے بچیاں دے واسطے وے تے میرے تو چھوٹا علی اصغر میدان وچ پیا ہے انہوں پیاس زیادہ لگی ہے میں پانی انہوں پلان چلیاں سیدہ زینب دیا چیخاں نکل گئیاں فرمایا بیٹی واپس آ جا ہن او اے پانی نہیں نانے دے کوثر دا پین گے انہوں اے پانی نہیں وہ اپنے نانے دے کوثر دا پانی پین گے دوستو صاحبو سیدہ زینب نے بیٹی نو واپس بلا لیا رات جدو کافی ڈل گئی نا تے لاشاں انجی بے گورو کفن پئیاں نے سیدہ زینب دا دل کیتا پتہ نہیں پھر ویر نو ویکھنا ہے کہ نہیں ویکھنا سیدہ اپنے ویر دی لاش مبارک تے آ گئیاں آ کے تے اپنے ویر دے چہرے دے کول بہ گئیاں چہرے دے کول بہ کے نا اللہ اکبر سیدہ زینب ادھی رات دا ویلا ویر دا تن کولے تن دے کول سر وال ہو کے تے بیٹھیاں نے تے شاعر نے او دا نقشہ بیان کیتا ہے کہ کربل دا میدان ڈرونا اتوں گپ ہنیری رہنے لاشاں نظر پیار پاسے وچ لاش امام حسین نے ایک بی بی اس لاش تے بیٹھی رو رو کر دی وینے آزم درد غمان دی ماری او تے سخی حسین دی بین اللہ اکبر سیدہ زینب اپنے ویر دے کول بیٹھیاں نے حضرات وجہ فرمایا جے سیدہ زینب اپنے بھائی نال مخاطب نے تے رو کے عرض کر دیا نے بھائی جان میری شکایت نانا جنوں نہ لایا جے میں اج مدینے والی نہیں کربلا دی مسافریاں تے جے اج ہوندا میرا شہر مدینہ سیدہ زینب رو کے کہندیاں نے کہ جے اج ہوندا میرا شہر مدینہ تے تیری سونی قبر بنے گی لوکی تے روڑ
قبراں تے سٹن میں چمبے دے باغ لویں دی دوستو سیدہ زینب نو اے بھی بات تڑپا رہی ہے کہ شہیدان دیاں لاشاں بے گورو کفن پئیاں نے سیدہ زینب اپنے ویر نال مخاطب نے ادھی رات دا ٹائم میں راتوں رات ڈال رہی ہے اچانک پرا دی نصیحت یاد آ گئی امام علی مقام دی نصیحت یاد آ گئی نصیحت کی سی تیاں والے ہو توجہ نال سنیا جے پرا نے نصیحت کی تھی بہن زینب میری بیٹی سکینہ دا خیال رکھی زینب مسلم دی بیٹی دا خیال رکھی سیدہ زینب فرماندیاں نے بیٹھیاں میں نو ایک خیال آ گیا تے فرماندیاں نے میں پتا تے کراں سکینہ کتھے وے حضرات توجہ فرماؤ آپ فرماندیاں نے میں جلدی نہ ادھر ادھر ویکھے آؤ مینوں سکینہ نظر نہ آئی میں تڑپ گئی آپ فرماندیاں نے میں جلدی وال جلدے آیا خیمیاں وال گئی جدو خیمیاں وال گئی مینوں سکینہ ادھر بھی نظر نہ آئی آپ فرماندیاں نے میں تڑپ گئی رو کے اللہ دی بارگاہ چ عرض کیتی مولا سکینہ نو ملا دے جے او دی موت دا وقت بھی آ گیا ہے میں نبی دی دعا کرنی انہوں زندگی عطا کر دیں سیدہ زینب فرماندیاں نے میں دعا کر کے میں پھر بائی دے لاشے والے آئی جدو بائی دے لاشے والے آئی تے وینی کیاں امام علی مقام دے قدم نے سکینہ باپ دے قدماں چ سو رہی سکینہ باپ دے قدماں چ سون دئی ہے حضرت زینب نے آ کے سکینہ نو اٹھایا تے پوچھیا بیٹی کدھر آئی ہے عرض کیتی پھپھی جی توانوں تے پتہ ہے مینوں ابا جی تو بغیر نیندر ہی نہیں آندی میں کیا رات دا ٹائم میں چلاں بابے کول سوواں اپنے باپ کول جا کے لیٹنا ہے تے میرے بابا مینوں اپنے سینے تے لٹان دے سن تے سیدہ زینب فرماندیاں نے بیٹی سکینہ پھر سینے تے کیوں نہیں لیٹی قدمہ وچ کیوں لیٹی ہے او تیاں والے او ذرا توجہ نال سنیا جے میرے حسین دی بیٹی سکینہ عرض کر دیئے پھپھی جی سینے تے سر رکھ لگی ساں اوتھے جگہ ہی نہیں ملی اوتھے تیر سان منوں جگہ ہی نہیں ملی پھر میں باپ دے قدمہ چی سر رکھ کے میں تھے لیٹ گئی ہوں ذرا توجہ کریں آجیں ایک یتیمی ہے دوجہ باپ دی لاش بھی سامنے میں پھر بھی اہل بیت دے حوصلے تو قربان جائیے اللہ نے امین آکھیا ان اللہ مع الصابرین میں صبر کرنے والے دے نالا میں صبر کرنے والے دے نالا اللہ ہر وقت انہاں دے نالے دوستو جس ویلے سیدہ سکینہ نوئی لب لیا ہن سیدہ زینب فرماندیاں نے میری نظر اٹھی تے ایک پاسیوں ایک گھوڑا سوار آ رہا ہے تے آپ فرماندیاں نے میں اس گھوڑے سوار نو آکھیا کہ اگے نہ آئیں اگے شہیدان دے جسم پہ نے سواری لے کے اگے نہ آئیں تے اے دی ترجمانی کر کے کسی نے لکھیا اگاں نہ آویں بندے رب دے اگے ہیں شہزادے ستے
نبی دا رنگیا ہویا تے لاشیں ہیں شاہاں دے اگانا آویں بندے رب دے ایتھے ہیں شہزادے ستے جس ویلے سیدہ زینب نے اینی بات فرمائی نا اگے نہ آویں او سوارا اگے نہ آویں ہن او سوار کی کہندا ہے اے گل سن کے سوار نے اگوں اے جواب علایا میں تد غریب دا بابا بچڑی تیرا پیرا ویکھن آیا تے سیدہ تڑپ کے عرض کر دیا نے چونکہ مولا علی آئے نے تے تڑپ کے عرض کر دیا نے اودوں کتھے سیں بابل میرے جدو شمر نے تیر چلایا میں ڈنگ قاسم دا اکھیں ڈیٹھا تے ایتھوں اکبر گیا ترایا تے تڑپ کے کہندیاں نے کہ شالا وچھڑن نہ ویر کسے دے تے شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا رات انجی گزر گئی دن چڑھیا فجر دی اذان سیدہ زینب فرماندیاں نے زین العابدین اذان پڑھو اذان پڑھی فرمایا بیٹا جماعت بھی کراؤ جماعت کرائی دن چڑھ گیا ظالمہ نے قیدی بنا لیا خاندان نبوت نو حضرت امام زین العابدین آپ نو بیڑیاں پہنا دیتیاں گئیاں اور تمام اہل خیام نو قیدی بنا لیا گیا اور اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھایا گیا دوستو توجہ فرمایا جے امام علی مقام آپ دا سر اقدس جڑا ہے ان نیزے ہوتے ہیں جو ٹنگ کے تے اونٹاں دیاں قطاراں نے تے سب تو اگے میرے امام دا سارے سب تو اگے امام دا سارے نیزے تے سارے تے بلندے حضرات توجہ فرماؤ جس ویلے امام علی مقام مدینہ تو آئے اودوں بھی امام علی مقام اگے نے اودوں سر بھی ہے تے تن بھی ہے دوستو او ذرا توجہ کرے آجے ہن جدو کربلا تو دمشق والے جا رہے نے ہن بھی سارے اگے وے نالے بلندے اللہ نے فرمایا حسین منو رب کنے کہنا ہے جے اینا دے ہتھی میں تیرے سر نو بلند نہ کر دیا منو رب کنے کہنا ہے جے میں اینا دے ہتھی تیرا سر بلند نہ کر کے وخاواں نیزے دی نوکتے میرے امام دا سارے تے سارے انج بلندے دوستو امام علی مقام دے سرے اقدس تے وچوں خون دے قطرے ڈگن دے نے خون دے قطرے ڈگن دے نے امام دے سرے مبارک چوں اور او قطرے ڈگ کے نا تے امام زین العابدین دے چہرے تے پہن دے نے امام دے سر چو قطرے خون دے ڈگ کے تے امام زین العابدین دیاں اکھاں چو اتھرو آ گئے تے رون لگ پے جس ویلے آپ نو رون دیاں کسی نے ویکھیا تے پوچھیا کسے آنکھیں کہہ دیا کیوں رونے
आबे दे आखिया ए गल्लां डूंगियां ने ओदियां तियां ने कहती नाल मेरे हो ओ जिदे ना दियां बांगा मिले दियां अल्लाहु अकबर किसे आख्या कह दिया क्यों रोना आबिद आख्या ये गल्लां दिल दियां ने ओदियां तियां ने कैदी नाल मेरे जिदे नां दियां बांगा मिलदियां ने। दोस्तों काफला चलदा चलदा अचानक इमामे अली मकाम दा सर मुबारक जिस नेज़े ते वे वो नेज़ा खौली दे हाथ विच खौली दे हथों डिग्गा थले ते नेज़ा जमीन च गड्ढिया गया और उस खौली ने बड़ा जोर लाया मगर नेज़ा बाहर नहीं निकलन दिया। उस जालिम ने खौली ने इमाम ज़ैनुल आबिदीन बीमार ने बुखार है उन्हें कोड़े मारने शुरू कर दिते ते कहंदा अपने बाप नू कह काफला क्यों नहीं चलन देंदे काफला क्यों नहीं चलन दिया। हजरात तवज्जो फरमाया जी हजरत इमाम ज़ैनुल आबिदीन दियां अखां च अथरू ने ते आप बीमार ने बेड़ियां दे अंदर कैद ने आप अपने वालद दे सरे मुबारक दे कोले आए ते आके अर्ज करदे ने बाबा मेरे कोल कोड़े नहीं खाते जांदे ए काफला क्यों नहीं चलन देन दे। सरे अकदस दे विचों आवाज आई ज़ैनुल आबिदीन ओ मैं काफला किवें टुरन दिया मेरी बेटी सकीना पीछे रह गई मेरी सकीना पीछे रह गई है मैं काफला किवें टुरन दिया। हजरात जल्दी दे नाल सैयदा ज़ैनब आप पीछे गईयां जदों मुड़ के पीछे जाके वेखिया ते सैयदा ज़ैनब छोटी जी उम्र यतीमी मुसाफरत बेवतनी ते आवाज अब्बा जी अब्बा जी अब्बा जी। फिर सैयदा ज़ैनब ने अपने नाल बिठाया काफला चल पिया। सब तो पहले ये खौली जेड़ा एदा घर करीब सी खौली दा घर करीब सी। यजीदी कह लगे अमर इब्ने साद शिमर सारे कह लगे ए सर जेड़ा ना तू रात अपने घर रख इनू रात अपने घर रख। ये हुन करबला दे मैदान चों उबैदुल्ला इब्ने ज़ियाद वल अहले बैत खानदान नबूवत दा काफला जा रहा। खौली ने सरे अनवर अपने कार खड़िया उन्होंने पता सी कि मेरी बीवी अहले बैत दे नाल मुहब्बत करने वाली है अहले बैत नाल प्यार करने वाली है। उन्हें इमामे अली मकाम दा सर मुबारक जेड़ा है अपने कार तनूर दे विच रख दिता उत्तों ढक दिता और खुद जिस वेले अंदर गया ते बीवी पूछदी है बड़े दिनों बाद आया किथे से कह लगा हुकूमत दे बागियां नाल जंग सी और मैं उस जंग च शामिल सा ते इस वास्ते घर नहीं आया क्योंकि उन्होंने पता सी कि मेरी बीवी जिहड़ी है अहले बैत दे नाल मुहब्बत करने वाली है अहले बैत नाल प्यार करने वाली है क्योंकि वो अपना एक वाकया सुनाया करती सी। खौली दी बीवी अपना वाकया ये सुनाती है कि मैं एक मरतबा हज करन गई ते हज करदियां लोग भज भज के हजरे असवद नूं चुम्मन दे ने भज भज के हजरे असवद नूं चुम्मन दे ने भज भज के। हजरे असवद दी बड़ी शान है हजरे असवद नूं चुम्मन दे ने। हुण भी तुसां वेख्या होना उमरा करन लोग जान ते उन्हां दी यही तमन्ना हुंदी है किते मौका मिल जाए तो हजरे असवद नूं बोसा दे लईए। खौली दी बीवी आंदी है लोग हजरे असवद नूं चुम्मन दे ने ते अचानक इमामे हुसैन आ गए अचानक इमामे हुसैन आ गए ते लोगों ने आवाज बुलंद की थी हजरे असवद नूं छड्डो इमामे हुसैन आ गया जे
اے حجر اسود نو چمن دے ہو. حجر اسود نو تے نبی پاک نے کوئی ایک دو وراں چمیا ہوئے گا, مگر حسین نو پتہ نہیں ہے نبی پاک نے کنی کو وراں چمیا ہے. حضرات توجہ فرماؤ, خولی دی بیوی جڑی ہے وہ کہن لگی لوگاں نے حجر اسود نو چھڈے آؤ تے کوئی امام حسین دے ہاتھ چومن دے ہیں, کوئی امام حسین دے پیر چومن دے آئے. کہندی میں اس ویلے امام علی مقام نو قریب تو ویکھے آؤ تے لوگ جنے نے حجر اسود نو چھڈ کے ہجے کہ حجر اسود دا اپنا بڑا مقام ہے. وہ کسے شاعر نے حجر اسود نو سوال کیتا, حجر اسود نو کسے سوال کیتا او تیرا رنگ کیوں ایڈا کالا, اے تیرے اندر کیڑی خوبی ہے, تینوں ہر کوئی چمن والا تے حجر اسود نے اگوں جواب دیتا, او میری شان سب تو آلہ, اے منوں ساری دنیا تا چم دی, او مینوں چم گیا کملی والا, مینوں ساری دنیا تاں چم دی, مینوں چم گیا کملی والا ہے. حضرات توجہ فرماؤ, خولی دی بیوی جڑی ہے تہجد دی نماز پڑھن دے واسطے اٹھی, جدو بار سین دے اندر آئی تے منظر کی ویندی ہے او جتھے امام علی مقام دا سارے او تھو نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے, او نور نکل کے اسمانہ والے جا رہا, کیوں نہ نور نکلے, نور والا جو موجود ہے. ہائے ہائے خدا دی قسم نور والا موجود ہے, نہ پڑھا رہ نہیں ہوندی, گزارا نہیں ہوندا. اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, نور کیوں نہ نکلے, ہن تواڈی مرضی ہے جویں مرضی پڑھ لو کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ. نہ وہی انج نہ کرو, پچھلے بھی سارے مل کے پڑھو, آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, آقا تو ہے عین نور تیرا, سب گھرانہ نور کا, او سارے کہہ لو آقا تو ہے عین نور تیرا, سب گھرانہ نور کا. زندہ باد. دوستو پھر خولی دی بیوی نے جدوں ویکھیا نور اسمانہ وال جا رہا ہے, دوڑ دی آئی آ کے او چیز جڑی اتے ٹکنا رکھیا سی پچھاں ہٹایا تے وچوں جدوں سر مبارک ویکھیا اس عاشقہ دی اس اہل بیت نال محبت کرن والی
اس محبہ دی نظر دے سامنے جدو نبی دا لال آیا وہ ہی جان دی ہے او دے تے کی گزری ہوئے گی جدو قصہ سنیے کربل دا سید تے چل دے ہیں تیاں دا جیدار دی اکھ وچ ہنجواں دا سیلاب ضرور آ جاندا ہے حضرات توجہ فرماؤ جس ویلے امام علی مقام دا سر ویکھے آؤ تے ویکھ کے چیخ نکل گئی تے جلدی دے نال سر اقدس نو سینے نال لایا تے سینے نال لا کے اپنے خامد نو کہن لگی او ظالماں او تو تے کہندا حکومت دے باغی دا سارے پر تو کی جاننا ہے اے تے محمد دے لال دا سارے اے تے حسین ابن علی دا سارے اے او حسین حجر اسود نو تے نبی نے ایک دو ورہ چمیا ہوئے گا ظالماں اے او چرائے جنہوں نبی نے کدی متھے تو چمیا ہے کدی رخ سارا تو چمیا ہے کدی ہونٹاں تو چمیا کدی ہونٹاں تو چمیا ہے حضرات توجہ فرماؤ دوستو صاحبو وقت ہو چکے ہے اس تو تھوڑی اگلی داستان باقی ہے میں انشاءاللہ کوشش کرانگا اگلے جمعے بشرط زندگی اس نو بیان کرن دی مگر انہی گالی یاد رکھو نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ رہی جفا جو رہا تو نام ذرا میرا دل راضی کر دیو اچھی بول کے جو رہا تو نام جو رہا تو نام جو رہا تو نام اللہ تو آٹے نامہ نو بلند کرتا ہے جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا جسے زندہ رکھتی ہے